إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ رب العزت نے قرآن دے اندر تین بطولاں دا ذکر فرمایا. اور لوگوں میں انہاں تین بطولاں دا ذکر کرنا چاہنا وا. کیڑیاں تین بطولاں نے؟ ایک بطول حضرت مریم علیہ السلام. دوسری بطول جنتی حورے. تیسری بطول حضرت سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ حضرت فاطمہ الزہرا. ان تین بطولاں دا ذکر اللہ نے قرآن دے اندر فرمایا. میری ملت نوجوانوں سنو، اللہ رب العزت نے اپنی کتاب دے اندر تین بطولاں دا ذکر فرمایا تے میں نو ان تین بطولاں دا ذکر واضح ہوئے نظر آئے ملے جڑا میں واضح کرنا چاہنا وا. ایک بطول دا نا چاہنا وا جیڑی جنتی عورتاں دی سردار جیندا رکھاون بلیاں دا سردار جیندا بابا انبیاء دا شہنشاہ انبیاء دا بادشاہ نبیاں دا شہنشاہ حضرت محمد مصطفیٰ آمد مجتبہ صلی اللہ علیہ وسلم. کائنات دے اندر او لوگو جڑا نبی سانو ملے کسے نو نہیں ملیا. جیڑا نبی سانو ملے کسے نو نہیں ملیا. اللہ رب العزت دا بڑا کرم ہے. جیڑا گھرانہ میرے نبی نو ملے کسے نو نہیں ملیا. جیڑا گھرانہ علی نو ملے کسے نو نہیں ملیا. جیڑا دان خان جیڑی اہل بیت جیڑی اصحاب میرے اللہ نے دنیا تے عطا کر دیتی ہے سانو اہل سنت نو کسے نو نہیں ملے. اے میری ملت دے نوجوانوں آمن والے لوگوں تھوڑا ڈھیگ شکریہ ادا کرنا وا. بڑا شکریہ ادا کرنا وا کہ تسی اپنی پیاری نیندر نو قربان کر کے اپنے پیارے بستر تے گرم بستر نو فدا کر کے میرے محبوب دے ذکر سننا ہو نہ میرا منہ سننا لے تے تھوڑا منہ سننا لے. میں او پکر دی سرزمین دے تو میں او تو تشریف لے کے آیا وا. تسی میں نہ اتخاب کیتے تے میں توڑی دھرتی تے آیا تے بڑی سفر کر کے آیا. او لوگو اسی تسی اکٹھے ہوئے تے کسی مقصد واسطے ہوئے. او کیڑا مقصد ہے؟ او مقصد ہے امن دلال دا ذکر کرنا. میڈا کم ذکر کرنا، تھوڑا کم ذکر سننا. آؤ میری ملت نوجوانوں گرامی قدر حضرات، آؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے غلاموں او کیڑی بطولے اے او بطولے اے او پاک دامنے اے میرے نبی دی لاڈلی بیٹی ہے جندا نا سیدہ فاطمہ ہے. سیدہ فاطمہ ہے حضرت سیدہ فاطمہ اتنی طہارت بادشاہ میرے نبی لاڈڑی بیٹی ہے جدا نا سید فاطمہ ہے. امام الانبیاء دی ذات غلاموں جدا کسے عورت دا بچہ پیدا ہوندے اور ناپاکی دی حالت دے اندر چلی جاندی اور ناپاک ہو جاندی اس دے تے کئی دن نمازاں معاف کر دیتی عبادت معاف کر دیتی ویندی ہے. اتنی طہارت دی مالک ہے اتنی پاکیزہ ہے. حضرت امام حسن
مجتبا آپ دی ولادت ہوئی ہے زہر دے وقت ہوئے میرے حسن حضرت سیدہ فرمائے میرے حسن دے پیدائش ہوئی ہے وقت اثر آئے حسن بھی مصلی تے فاطمہ بھی مصلی تے فاطمہ بھی مصلی تے میرے پڑھن تو بھی قربان جاوا تو چوچا خیل دے علاقے دے لوگوں تھوڑے سنن تو قربان جاوا اوے لوگوں اللہ میرے مجمع نو بولن دی طاقت عطا فرما دیا اچھی آواز نال اللہ دا ذکر کرتے پیا تے تسیں بھی اللہ دا ذکر سن دے پیو میرے نال ساتھ جیو تے میں اپنا اے مقصد پورا کردا چلا تو سبحان اللہ او لوگو اے بھی پاک ہے ایدہ دامن بھی پاک ہے حضرت فاطمہ ایدہ نائے لوگوں زہر دا پتہ ہوئے امام حسن دا پیدائش ہوئے آپ دی آمد ہوئے دنیا دے اندر وقت اثر ہوئے اما بطول بھی مسلطے ہائے شین شائع حسن بھی مسلطے او میرے آقا علیہ السلام دے غلاموں میرے گرامی قدر حضرات کتنی پاک دامنے نہ نجاست نہ دے نیڑے آئیے نہ اے پاک نہ اے ہستیاں پاک نہ اے ہستیاں پاک نہ میرے آقا علیہ السلام دے غلاموں سنو اے بھی پاک نہ انہ دا گرانہ بھی پاک ایک دن میرے آقا علیہ السلام فرمائیں دینے انہ دا ایک بال ایک سر دا بال اگر ظاہر ٹھیک ہوئے پردے تو باہر آونے سورج نو حیا آوینی سورج نہیں آندا سورج نہیں طلوع ہوندا ایک دل ایسا ہے اور میرے آقا نے فرمایا بہت بڑی لمبی طویل رات آئیے کہ سارے لوگ مدینے دے میری بارگاہ دے اندر آ گئے نے آلے نے سونے قیامت تک قائم نہیں ہون لگی فرمایا کیوں کہنے لگے سونے اتنی بڑی رات اسی کدی نہیں دیکھیا میرے آقا نے وضو فرمائے میرے آقا نے سر سجدے دے اندر رکھے فرمایا یا اللہ کیا راز ہے جبرائیل آئے فرمایا سونے میرے اللہ نے فرمایا بڑی بیٹی فاطمہ دا سر دا ایک بال پردے تو باہر آئے میرے سورج نو حیا آ گئی ہے او روشنی کرن نہیں آیا میرے سورج نو حیا آ گئی ہے اور روشنی کرن نہیں آیا میری ملت دے نوجوانوں او پاک دامن دا ایک بال سر دا پردے تو باہر آ دے حیا سورج کرے حیا چاندر کرے حیا تارے کرے حیا آسمان کرے حیا ملائکہ کرے حیا پوری دنیا کرے عالم اسلام کرے میری ملت دے نوجوانوں سنو آج سورج حیا کیتا ہے آج ساڑی دھی تے بھین تے ماں سر تو ننگی بیٹھی ہوں گی رب دے اعلان قدرت موزن صدا لیندے پتہ نہیں کریں گی کیا اے حضرت فاطمہ دیا کنیسہ ہیں یا جہنم دا والین اور میرے آقا علیہ السلام دے غلاموں میری ملت دے نوجوانوں سنو گرامی قدر حضرات پاک ہستیاں پاک دامن دبال بہر آوے وال کیا وال ہو سی آئے سر تک کیا کمال وال ہو سی وہ سورج حیا کر گئی آئی ساڑی جی بین ناچ گانے کر دی پئی فحاشی اور یعنی دے وچ مبتلائے کیا اسی مسلمان
کہ سا کوئی زیب دیندا ہے کہ اسی جنت دے اندر جانے کہ ساڈی بھین تے ماں فاطمہ دی کنیز بن سکدی یا نہیں بن سکدی میری ملت دے نوجوانوں اپنی اولاد نو اہل بیت کی محبت سکھاؤ صحابہ دی محبت سکھاؤ حضور سید دو جہان دی محبت سکھاؤ حضور دا اخلاق سکھاؤ اپنی بھین تے ماں کو حضور دی سیرت پڑھاؤ اپنی بھین تے ماں کو حضور دی سیرت سکھاؤ اپنے اولاد کو حضور دا اخلاق سکھاؤ میری ملت دے نوجوانوں کی ضروری چیزیں کافر ایسے سازش سارے نال کیتی ہے ایسے سازش کھیلیے ساری دھی بہن سر تو کپڑا کیا جسم تے کپڑا نیرا منڈتا اج اسی ایسی قریانی دے اندر مسلم مبتلا ہو گئے ہیں نہ اللہ رسول یاد ہے نہ اللہ رسول احکامات یاد ہے کیا اسی دنیا دے تے یہی کم کرنا آیا سی کہ اسی پہلیاں قوماں دیاں زندگیاں دیکھو انہاں دے اعمال دیکھو انہاں دیاں نافرمانیاں دیکھو اساں انہاں تو 100 گنا زیادہ اگے ود گئے خدارا میری ملت دے نوجوانوں سنو میں بکر دی سرزمین تو ہی کی پیغام دے آیا کہ میرے ہاتھ جڑیاں دا واسطہ اپنی دھیاں تے بہنوں نوں جہنم دا بل نہ بنایو اپنے ماں تے بہن تے دھیاں نوں اپنے جہنم دا بل نہ بنایو اے نہ سنو کہ انہاں تو حساب تھینے پترا حساب تیرے تو تھے پوچھنا خدا نے تیرے تو کہ جداں روٹی خراب ہو گیا تو وال چھک گندا ہیں کہ تو اوکو مریندا ہیں پیندا ہیں جدہ دیکھو کپڑے دھوتے استری ہے نہ ملینا تو اودے وال کھچ لینا ہیں جدہ دیکھو گھر صاف نظر نہ آیا تو اوکو ماردا تے تشدد کردا ہیں کدی اے بھی تشدد کیتا بھی کہ میری اماں میری بہن میری گھر آلی اذان ہوندی پئی سر تے کپڑا کر نماز ادا کر